جس زمانے دے لوگ ایسے لوگوں تو نفرت کرن گے نا جڑے صحیح گل کرتے ہیں، صحیح راستہ دستے ہیں، صحیح رہنمائی کرتے ہیں. میرے آقا نامدار نے فرمایا جدو انہاں تو نفرت کرنے والے لوگ آ گئے نا، زمانہ آیا انہاں تو نفرت کرنے والا جڑے آکھن گے انہاں دے نیڑے نہ جایا جے، یہ سخت نے، یہ گالاں کڈتے ہیں، یہ فلان کرتے ہیں، یہ فلان کرتے، یہ کسی کو چھڈتے نہیں، یہ پیراں دے خلاف، یہ مولویاں دے خلاف بہانے بنا بنا کے در حقیقت اندر دل دے اندر دین دی دشمنی ہوے گی، پھر دین والیاں نال دشمنی رکھن گے. میرے آقا نامدار نے فرمایا جدو یہو جہا زمانہ آ گیا فَيَبْتَلِيَهُمُ اللَّهُ بِثَلَاثِ بَلِيَّاتٍ، اللہ تعالی انہاں لوگاں نوں 3 مصیبتاں چ مبتلا فرماوے گا. فرمایا بادشاہاں دا بگاڑے لوگاں دی روزی روٹی تنگ ہو جاندی ہے. فرمایا وَإِذَا فَسَدَ الْعُلَمَاءُ، علماء دے اندر جدو بگاڑ آ جاوے فَسَدَ الطَّاعَةُ وَالشَّرِيعَةُ، فرمایا پھر لوگاں دی اطاعت شریعت دے اندر بگاڑ آ جاندا ہے. یعنی لوگ شریعت نو تبدیل کر بیٹھدے نے، اطاعت دے اندر کمزوریاں آ جاندیاں نے، لوگ رسماں نو شریعت سمجھ بیندے نے، شریعت نو رسم و رواج بنا بیٹھدے نے. وَإِذَا فَسَدَ الْفُقَرَاءُ، فرمائے جدو فقیراں درویشاں دے اندر بگاڑ آ جاوے لوگاں دے اخلاق تے لوگاں دے دل تبدیل ہو جاندے. نشانیاں ویکھ کے آثار ویکھ کے پتہ یہ ہوئی لگتا ہے کہ یہ ہوئی زمانہ. سونے نبی نے فرمایا جدو یہو جہ لوگ آن گے نا کہ جنہوں دین والے لوگوں نال نفرت ہوے گی وہ انہاں تو دور بھجن گے، آپ نیڑے نہیں لگن گے، دوسرے لوگوں بھی انہاں دے قریب نہیں آن دین گے. فرمایا پھر تیار رویا جے، پھر تھوڑے اتنے 3 عذاب آن گے. الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام على النبي المصطفى وعلى آله وصحبه الذين عزروا حبيب المجتبى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون. آمنت بالله صدق الله مولانا العظيم صدق وبلغنا رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا إمام الأنبياء والمرسلين. دوستان گرامی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. حمد و درود تو بعد دعا ہے مولا تعالی
ہر قسم دی غلطی خطا معصیت نافرمانی تو اپنی رحمت دی دائمی پناہ نجات عطا فرماوے۔ جناب دے سامنے صوفیاء متقدمین دے وچوں ایک عارف باللہ دا قول شریف بیان کرانگا۔ حضور داتا گنج بخش علیہ الرحمہ نے اس فقیر دا ذکر خیر فرمایا۔ نام شریف انہاں دا محمد بن ابو بکر وراق رضی اللہ تعالی عنہ۔ حضور داتا گنج بخش علیہ الرحمہ نے صوفیاء متقدمین دے وچ انہاں دا ذکر فرمایا اور انہاں دا ایک قول شریف آپ نے اپنی کتاب کشف المحجوب شریف دے اندر ذکر فرمایا۔ دوستو، جتنے تک عوام الناس دی رہنمائی اور رہبری صوفیاء اور علماء کر دے رہے ہیں، جتنے تک عوام الناس قوم صوفیاء اور علماء تو رہنمائی لیندی رہی ہے، اتنے تک قوم دا عوام الناس دا کثیر حصہ گمراہ نہیں ہویا، راستے تو بھٹکے نہیں، صحیح راستے تے اعتدال والے راستے تے چل دے رہے۔ کیوں؟ اس واسطے کہ صوفیاء کرام یہ او لوگ نے کہ جیڑے غلط راستے نو بھی جان دے لیں، صحیح راستے نو بھی جان دے لیں۔ انہوں دونوں راستیاں دی پہچان ہے، وہ غلط راستے دی پہچان رکھ دے لیں تا کر کے کسے بندے نو غلط راستے تے چلن نہیں دیندے۔ جے کوئی چل رہی ہے تو ان دی اپنی کوشش اپنی طاقت دے مطابق رہنمائی اور رہبری کر دے لیں کہ یار تو غلط جا رہے ہیں، یہ راستہ غلط ہے، اینو چھڈ دے تے صحیح راستے والے پاسے آ جا، تے صحیح راستے دی معرفت بھی رکھ دے لیں، صحیح راستے نو بھی جان دے لیں، اتا کر کے ہر بندے نو صحیح راستے دی طرف ہر وقت دعوت دین دے وچ مصروف رہندے نے۔ اسی واسطے انہاں لوگاں نوں آکھیا جاندا ہے عارف۔ عارف دا معنی ہوندا ہے پہچان رکھن والا، جانن والا، معرفت رکھن والا۔ ایک ہوندا ہے کسے شے نوں ایویں اتو بتو جاننا، فرضی طور تے جاننا، یہ جاننا نہیں۔ ایک ہوندا ہے کسی چیز دی حقیقت نو سمجھنا، اونوں اندروں وچوں اونوں صحیح طریقے دے نال او دے حقائق نو سمجھنا، یہ اصل دے اندر ہوندا ہے جاننا۔ یہ تے ہر بندے نو پتہ ہے کہ آ غلط راستہ ہے، یہ صحیح راستہ ہے، جڑا فرضی ہے، فرضی پتہ ہر کسی نو ہے، لیکن حقیقت دے اندر یہ لوگ جان دے لیں کہ غلط راستہ کیے، صحیح کیے، غلط راستے دے اسباب کیڑے لیں، کیڑے کام لیں جڑے بندے نو پٹھے راہ تے لا چھڑ دے لیں، اور کیڑے کام لیں کہ جڑے بندے نو صحیح راستے تے لے آ سکدے لیں، اور کیڑے اعمال لیں، کیڑے اقوال لیں، کیڑے کام لیں، عادات اخلاق، یہ ساریاں چیزاں نو سمجھ کے پھر او غلط صحیح دی تمیز رکھ دے لیں، تا انہوں نے آکھیا جاندہ ہے عارف باللہ۔ اور انہاں لوگاں دیاں ظاہری گلاں جڑیاں ہوندیاں نے نا، اگر کوئی ظاہر نو ویکھن والا ہوئے تے او انہاں لوگاں تو فیض نہیں پا سکتا۔ سادی گل، چھوٹی گل، لیکن او ایک عارف لوگاں دی شان ہے، صوفیاء دی شان ہے کہ سمندر نو کوزے چ بند کر چھڑ دے۔ جدوں تک عوام الناس انہاں لوگاں دی محتاج رہی ہے، انہاں کول راہبری تے راہنمائی لیندی رہی ہے،
ادوں تک اگرچہ گمراہی آئی ہے لیکن ایویں سمجھ بھائی نہ ہون دے برابر، لیکن جیویں جیویں عوام الناس قوم ان لوگوں تو دور ہوئی ہے تو قوم ایسی گمراہ ہوئی ہے اور ایسی جناب قوم راستے تو بھٹکی ہے کہ اج انسان دے اندر انسانیت نہیں نظر آتی، آدمی دے اندر آدمیت نہیں نظر آتی، کردار ختم ہو گئے، اخلاق ختم ہو گئے، عادات ختم ہو گئی ہیں۔ اصل شاید کردار ہے نا، صورت نال بزرگ فرماؤں نے صورت نال بندہ نہیں بنتا، بندہ کردار نال بنتا۔ تو اے لوگ کیونکہ راستے غلط صحیح دی تمیز رکھن والے سن، جانن والے سن، انہاں صحیح رہنمائی کیتی۔ جیویں جیویں قوم انہاں تو دور ہوئی ہے اوویں اوویں قوم دی تباہی اور بربادی ہو۔ درۃ الناصحین شریف دے حوالے نال فتنیاں دے باب دے اندر میرے آقا نامدار صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک زمانے دے فتنے نو بیان فرمایا ہے۔ پہلے اے فرمان رسول سن، میرے آقا نامدار صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ایک وقت آنا ہے میری امت دے اتے، زمانہ آنا ہے میری امت دے اتے، اس زمانے دے لوگ علماء تے فقہاء تو دور نسن گے، علماء فقہاء تو یہ میرے آقا نامدار نے اپنی امت دے اتے آون والے ایک فتنے نو بیان فرمایا کہ ایک زمانہ ہونا ہے سیاتی زمان علی امتی، ان قریب میری امت تے زمانہ ہونا ہے اس زمانے دے لوگ یفرون من العلماء والفقہاء، علماء تے فقہاء تو انہاں دی علماء تے فقہاء تو دوری دا سبب کی ہوئے گا؟ او سبب امام عبدالحق محدث دہلوی سرکار نے بیان فرمایا او لوگ اصل دے اندر دین دے دشمن ہوں، انہاں لوگاں دے دلوں دے اندر اصل دے اندر دین دی دشمنی ہوئے گی، قرآن دی دشمنی ہوئے گی، حدیث دی دشمنی ہوئے گی۔ او اس دشمنی دی وجہ نال ہن جڑا دین دا دشمن ہے، اسلام دا دشمن ہے، او اہل اسلام دا کدو دوست ہو سکتا ہے کہ جیڑا اسلام دا بغض اور جناب دشمنی رکھی کھڑا ہے وہ اسلام والیاں دا تے اپنے آپ دشمن بن جائے گا۔ انہاں دے دلاں دے اندر اصل دشمنی اسلام دی ہوئے گی، اس دشمنی دی وجہ نال وہ اسلام والے لوگاں دے بھی دشمن ہونے، انہاں تو نفرت کرن گے، حقارت دیاں نگاہاں نال ویکھن گے، انہاں لوگاں نو اسلام والے لوگاں نو ذلیل سمجھن گے، حقیر سمجھن گے، بھئی یار انہاں دی تے کوئی جڑا نا اہمیت ہی کوئی نہیں، انہاں دی تے کوئی حیثیت ہی کوئی نہیں۔ تا اج دی قوم آندی ہے اکھے یار جگ تو مولوی مک جان نا تے سکون ہو جائے۔ میں کلمہ کئی لوگاں دے منہ چ سنے اور مولوی مک جان نا سکون ہو جائے۔ میرے پاک نبی سرور دی مراد شریف آپ بہتر جان دے لیں یا رب سونا بہتر جان دے، نشانیاں ویکھ کے آثار ویکھ کے پتہ یہ ہوئی لگتا ہے کہ یہ ہوئی زمان۔ سونے نبی نے فرمایا ہے جدو یہ ہو جائے لوگ آن گے نا کہ جنہوں دین والے لوگاں نال نفرت ہوئے گی وہ انہاں تو دور بھجن گے، آپ نیڑے نہیں لگن گے، دوسرے لوگاں نو بھی انہاں دے قریب نہیں آن دین گے۔ فرمایا پھر تیار رویا جے، پھر تھوڑے ہوتے 3 عذاب آن گے۔ کنے 3 عذاب آن گے۔
ہوں اتنے جڑا فرمایا نا علماء تے فقہا، اتنے بن ضروری ہے، اتنے انہاں علماء دی گل ہے کہ جڑے علماء حقہ نے، ہاں دو نمبر علماء نال ہر کوئی لگا کھڑا، انہوں تو کسی نو مسئلہ ہی نہیں ہے، کیوں؟ وہ قوم نال راضی، قوم انہاں نال راضی۔ اتھے علماء حقہ دی گل ہے، فقہائے حقہ دی گل ہے، اس عالم دی گل ہے جڑا عالم اپنی جان دی بازی لا کے تے قوم دے اگے حق بیانی کرے، سچا دین دسے، دین نال سودے بازی نہ کرے، انہاں عالماں دی گل، سودے بازی کرن والیاں دی گل نہیں۔ میرے آقا انعامدار صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا پوری مخلوق تو بدترین مخلوق بھی علماء نے، اور پوری مخلوق تو اعلیٰ ترین مخلوق بھی علماء نے۔ یعنی جے بد بن جاوے تو پھر پوری مخلوق تو بد دے، تے جے اعلیٰ بن جاوے تو پھر پوری مخلوق تو افضل ہے۔ بد کون نے؟ اوہی قول مبارک حضرت محمد بن ابو بکر دا، آپ فرماؤں نے فرمایا الناس ثلاثۃ الامراء والعلماء والفقراء، فرمایا عوام تین قسم دیئے، تین قسم دے لوگ نے۔ عوام دے وچوں ایک طبقہ ہوئے جڑے بادشاہ نے، وزیر مشیر بادشاہ نے۔ دوسرا طبقہ ہوئے جڑے علماء نے۔ تیسرا طبقہ فقراء نے، صوفیاء فقراء، اللہ تعالی دے فقیر درویش لوگ۔ آپ فرمائے ایک بادشاہ نے، دوجے علماء نے، تیجے فقراء نے۔ فرمایا فَإِذَا فَسَدَ الْأُمَرَاءُ، جدو بادشاہاں دے اندر فساد آ جاوے، بادشاہاں دے اندر بگاڑ آ جاوے، لوگاں دی روزی روٹی تنگ ہو جاندی ہے، لوگاں دا معاش خراب ہو جاندہ ہے، لوگاں دی روزی خراب ہو جاندی ہے، روزی والوں لوگ تنگ ہو جاندے نے، یعنی دنیاوی معاش والوں لوگ تنگ ہو جاندے نے۔ کدوں جدوں بادشاہ بگڑ جان، فرمایا بادشاہاں دا بگاڑے لوگاں دی روزی روٹی تنگ ہو جاندی ہے۔ فرمایا وَإِذَا فَسَدَ الْعُلَمَاءُ، علماء دے اندر جدو بگاڑ آ جاوے، فَسَدَ الطَّاعَةُ وَالشَّرِيعَةُ، فرمایا پھر لوگاں دی اطاعت شریعت دے اندر بگاڑ آ جاندے، یعنی لوگ شریعت نو تبدیل کر بیٹھ دے لے، اطاعت دے اندر کمزوریاں آ جاندیاں نے، لوگ رسماں نو شریعت سمجھ بیٹھے لے، شریعت نو رسم و رواج بڑا بیٹھ دے لے۔ وَإِذَا فَسَدَ الْفُقَرَاءُ، فرمائے جدو فقیران درویشان دے اندر بگاڑ آ جاوے، لوگاں دے اخلاق تے لوگاں دے دل تبدیل ہو جاندے۔ فرمایا بادشاہ بگڑ جان، لوگ روزی والوں تنگ ہو جاندے، علماء بگڑ جان تو لوگاں دے دین شریعت وچ بگاڑ آ جاندے۔
تے صوفیاء بگڑ جان، فقیر پیر فقیر. تو فرمایا پھر لوگاں دے دل تبدیل ہو جائے، اخلاق عادتاں بھیڑیاں ہو جائیں. انہیں تو پتہ لگتا پیا ہے کہ بندیاں دیاں عادتاں اللہ تعالی دے ولیاں دی صحبت نال قائم رہندی. بادشاہ بگڑ جان، معاش خراب، علماء بگڑ جان، دین شریعت خراب، صوفیاء بگڑ جان، اخلاق تے عادات تے دل خراب ہو جاندے نے. اگے فرمائے بادشاہاں دا بگاڑ کیے، عالماں دا بگاڑ کیے، صوفیاں دا بگاڑ کیے، فساد کیے. فرمائے بادشاہاں دا فساد اے کہ او ظالم جابر بن جاندے نے. ظلم تے جبر تے تشدد اے بادشاہاں دا فساد. علماء دا فساد فرمائے علماء دے اندر حرص طمع لالچ آ جاندی ہے. اے دنیا دے طلبگار بن جاندے نے، دنیا دے حبدار بن جاندے نے، دنیا دے طالب بن جاندے نے. تے فرمائے صوفیاء دا بگاڑے انہاں دے اندر ذاتی عزت شہرت اور ریاست دی طلب تے محبت آ جاندی ہے. فرمائے اے انہاں دے بگاڑ دا سبب بندا ہے. صدقے جاواں اے دا مطلب ہے بادشاہ نالے موڑ قوم دی روزی تنگ ہو جاندی ہے. علماء جدوں حرص طمع تے لالچ والے آ جاون، دین نو ویچن والے آ جان، دین دی سودا بازی کرن، دین نو ویچ کے قوم نو راضی کرن، اودوں قوم دا دین شریعت خراب ہو جاوے. اور جدوں صوفیاء دے اندر ذاتی عزت دی طلب آ جاوے، نفسانیت دی طلب آ جاوے، شہرت دی طلب آ جاوے، فرمایا پھر لوگاں دیاں عادتاں اخلاق تبدیل ہو جاندیاں نے، دل تبدیل ہو جاندے نے. انساناں والا تے آدمیاں والا کردار نہیں رہ جاندا. اے دا مطلب ہے جے علماء دے اندر حرص طمع لالچ ہوئے، اے علماء اصل حقا نہیں. کیوں جڑے علماء حقا نے انہاں دی شان ہے وہ اپنا تن من دھن سارا کچھ قربان کر چھڑدے نے، لیکن اپنے نبی دے دین نال کبھی سودا بازی نہیں کردے. توجہ ہے. یہ ہوئی گل سانو سمجھ آ جائے نا تے سانو پتہ لگ جائے کہ یار ساڈے نال کی ہو رہے ہے، کون کر رہے ہے، کون ساڈا دشمن ہے، کون ساڈا دوست ہے، کون راہبر ہے، کون راہزن ہے. قبلہ بندہ دھوکھا ادو کھاندا ہے جدو بندے نو اپنے رہنما تے دشمن دا فرق نہ پتہ لگے. بندہ دشمن نو رہنما سمجھے تے گھر اجڑ جاندے، تے رہنما نو دشمن سمجھ پوے مڑ بھی گھر اجڑ جاندے. کیوں؟ جدو انہیں رہنما نو دشمن سمجھنا ہے تے رہنمائی تے لبنی نہیں، بربادی تے اپنے آپ ہونی ہے. جدو دشمن نو رہنما سمجھنا ہے، چور ڈاکو نو رہنما سمجھنا ہے تے انہیں تے کرنی ہے چوری ڈکیتی، انہیں تے کرنی ہے سودا بازی، تے جیڑا بندہ او دے پیچھو چلے گا ان دی تباہی بربادی پکی ہے. اے جیڑا قوم پوری قوم نو جیڑا وٹ لگیا کھڑا نا، خدا دی قسم کر کے نا
اس اللہ تعالی دے مرد درویش فقیر نے اس پورے راز نو کھول دیتا. فرمایا جدو علماء دے اندر ہرس تما لالچ آ جاوے، دنیا دی محبت آ جاوے، اور رہبر نہیں رہے، اور رہنمائی دے قابل نہیں رہے، اور راہدل بن جاندے نے، چور ڈاکو بن جاندے نے، وہ دین نو ویچن والے سودا باز تے وپاری بن جاندے نے. راہبر ہمیشہ بنن دی صلاحیت وہی رکھدا ہے جڑا اپنا دنیا دا مال سارا کچھ قربان تے کر دے وے، لیکن نبی دے دین نال کبھی سودا بازی والا سمجھوتا نہ ہوے. فرمایا جدو صوفیاء دے اندر، صوفیاء پیران دے اندر جدو بگاڑ آؤں یہ اپنی نفسانی عزت، اپنی نفسی عزت دے طلبگار بن جاندے ہیں. یہ لوگوں صرف اپنا آپ وکھاؤنا چاہتے ہیں. خدا دیا بندیا جنہیں اپنا آپ وکھانا انہیں تینوں اپنے آپ تک ہی محدود رکھنا ہے. صوفی دی شان ہے وہ اپنا آپ نہیں مناؤں، وہ کہہ مینوں نہ ویکھ، مینوں من نہ من، لیکن اپنے رب رسول نو ضرور من. جنہیں اپنا آپ دسنا انہیں تینوں کدو راہ لانا ہے، انہیں تینوں اپنے آپ تک ہی محدود رکھنا. اور جڑا اپنے آپ تک محدود رکھنے والا ہوئے نا وہ رہبر تے رہنما نہیں ہوندا، وہ رہزن ہوندا، وہ چور تے ڈاکو ہوندا. رہبر وہ ہوندا ہے جڑا اپنے آپ تک محدود نہیں رکھدا، وہ بندے نو صحیح راستے تے چلا چھڑدا ہے. توجہ نہیں یہ فرمائی؟ ذرا ذوق نال آکھ سبحان اللہ. لیکن صدقے جاؤں میاں صاحب نے فرمایا میٹھی کھیر پکا محمد تے چاکو تے آیا کہتا نہیں. کاش کہ ان لوگوں کی باتوں کو سمجھنے والے اذہان ہوتے، ان لوگوں کی باتوں کو سمجھنے والے دل ہوتے. ساڈے دل تے ہے نا، لیکن وہ ہی لیں جی میں وہ قرآن پاک کی چاہیا کھڑے نا لہم قلوب لا یفقہون بہا، دل تو رکھتے ہیں لیکن سمجھ نہیں رکھتے. کیوں کہ جس مقصد اعظم واسطے رب کائنات نے جسم دے اس پرزے نو بنایا ہے، اساں اینو اس مقصد واسطے کدی استعمال ہی نہیں کیا. توجہ لیجیے فرمائی. دانت میرا پیر باہو فرماؤں بھائی فرمایا رے راتی رتی او بیلیانی دلاوے راتی رتی عارف جالے کی جالے نفسانی
گزشتہ سے تیری ضائع گئی جوانی، ہو میں قربان تو بابو جنہ ملے پیر جیلانی، ہو تو جو ہے فرمایا یہ راہزن ہیں، یہ چور ہیں، یہ ڈاکو ہیں، اور پوری قوم تے اللہ ماشاءاللہ ڈاکواں نو رہنما سمجھی کھڑی۔ کہتے کیا ہے یار یہ بھی عالم ہے، یہ بھی قرآن پڑھتا ہے، یہ بھی حدیث پڑھتا ہے۔ بھائی ظاہری قرآن کو نہ دیکھا کر، ظاہری حدیث کو نہ دیکھا کر، قرآن حدیث تو حق ہے، لیکن جو رہبر ہوتا ہے وہ قرآن حدیث کا بعین ہی مفہوم سمجھاتا ہے، اور جو چور ہوتا ہے اس کا کام ہوتا ہے چوری کرنا پڑتا ہے، قرآن ہے مطلب اپنا نکال لیتا ہے۔ اور جنہوں نے بعین ہی شریعت مطہرہ دے اتے پہرے داری دیتی ہے نا، انہوں دی شان تے پھر سبحان اللہ۔ ارشاد ربانی رب کائنات نے فرمایا انما یخش اللہ من عبادہ العلماء، رب کائنات فرماؤں فرمایا پوری مخلوق دے وچوں ایک علماء حقہ ہی نے جڑے سارے تو چوکھا اللہ تو ڈر دے، تے جنہاں نو رب سونے دا ڈر ہوے خوف ہوے، او کدوں چوری ڈکیتی تے سودے بازی والا کام کر دے لے، خدا دی قسم کر کے آنا یہ کوئی فلسفہ جڑا صوفی نے بیان فرمایا ہے اگر ساڈی سمجھ آ جاوے، اسانوں پتہ لگ جاوے ساڈا رہبر کون ہے تے ساڈا ڈاکو کون ہے۔ بلا قوم جو ڈاکواں دے پچھوں نیتی کھڑی ہے، ہن جڑا چور ہے اس نام مراد نے تے اپنی خباثت کرنی ہے نا، انہیں تے اپنا مطلب کرنا ہے، انہیں تے اپنے راستے لے کے جانا ہے۔ راہبر ہوئے تے تینوں رب رسول دے راستے والے پاسے لے کے جاوے۔ توجہ نہیں یہ فرمائی؟ ہاں ایک چور ہے اور اس ایسا عالم، میرے آقا نامدار نے فرمایا فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین، اے دے اوتے رب دی بھی لعنت ہے، فرشتیاں دی بھی لعنت ہے، کل مخلوق دی لعنت۔ اور عالم وہ نہیں ہوتا جیڑا لعنتاں دا مرکز ہوئے، عالم وہ ہوتا ہے جو رحمتوں کا مرکز ہوتا ہے۔ اور ان کا بگاڑ کیا ہے؟ فساد کیا ہے؟ فساد یہ ہے کہ ان میں ہرس آ جاتا ہے، لالچ آ جاتی ہے، طمع آ جاتا ہے، دنیا کی محبت آ جاتی ہے۔ اور بزرگ فرماؤں دے لے جن دل دے اندر دنیا دی محبت آ جاوے اتھے رب رسول یا دین دی محبت رہ سکدی۔ ایویں سمجھ گئے ایسی غلیظ اور بدبودار چیز ہے کہ جتھے پائی جاوے نا اتھے انسانیت، آدمیت، کردار، حیا، غیرت، خوف، شرم کوئی شے رہندی۔
تے جنہاں دے دلاں دے اندر رب دا خوف ہوے او پھر دنیا دی محبت نہیں آ سکتی. پھر انہاں دی عظمت اے وے کہ حبیب خدا نے فرمایا یہو جہا بندہ ہوے، یہو جہا عالم ہوے تے اون دے ہاتھ وچ ہاتھ دین والا سمجھے کہ میں محمد دے ہاتھ وچ ہاتھ دے رہا. او حضور داتا سرکار نے جس گل دی طرف اشارہ فرمایا وہ کی فرمایا؟ فرمایا کہ قوم دی تباہی بربادی اور زوال دا جڑا سبب ہے نا، اس قوم نو راہبر تے رہنما دے فرق دا نہیں پتا. اے قوم چور نو راہبر بنائی بیٹھی ہے، تاں تے اے دا چھگا برباد ہو گیا ہے، اے دے ایمان دین دا کباڑا ہو گیا ہے، عقیدے تو ویلی ہو گئی ہے، شرم غیرت یا نام دی شے نہیں رہ گئی. کیوں؟ وجہ اے وے کہ جدے پیچھے اے پئی ٹر دیے ہوتے آپ ڈاکوے، ہوتے آپ چورے، ہوتے آپ دنیا دارے، ہوتے آپ فاسق فاجرے. اور ایسے لوگ قوم نو سیدھی راہ دی طرف نہیں لے کے جا سکتے. صحیح راستے کی طرف لے کے وہ جاتا ہے جو خود صحیح راستے کو جانتا ہے. جیڑا جانتا ہی نہیں انہیں مٹی سوا لے کے جانا. توجہ لیجیے فرمائی. خدا دی قسم کر کے نا رب دا شکر ادا کر کے رب نے اس گئے گزرے معاشرے دے اندر تینوں مینوں پیر بھی سچا دیتا ہے تے عالم بھی سچا دیتا ہے. وگرنہ تیرے میرے نال پتہ نہیں جو بننا سی نا اسے پھر رب جان دے. فرمایا جس زمانے دے لوگ ایسے لوگوں تو نفرت کرن گے نا جڑے صحیح گل کرتے ہیں، صحیح راستہ دستے ہیں، صحیح رہنمائی کرتے ہیں. میرے آقا نامدار نے فرمایا جدو انہاں تو نفرت کرنے والے لوگ آ گئے نا، زمانہ آیا انہاں تو نفرت کرنے والا جڑے آکھن گے انہاں دے نیڑے نہ جایا جے، یہ سخت نے، یہ گالاں کڈدے نے، یہ فلان کردے نے، یہ فلان کردے، یہ کسی نو چھڈدے نہیں، یہ پیراں دے خلاف، یہ مولویاں دے خلاف بہانے بنا بنا کے در حقیقت اندر دل دے اندر دین دی دشمنی ہوے گی، پھر دین والیاں نال دشمنی رکھن گے. میرے آقا نامدار نے فرمایا جدو یہو جہا زمانہ آ گیا فَيَبْتَلِيَهُمُ اللَّهُ بِثَلَاثِ بَلِيَّاتٍ، اللہ تعالی انہاں لوگاں نو تین مصیبتاں چ مبتلا فرماوے گا. کنیاں؟ تین مصیبتاں، ترے بلاواں. پہلی فَيُسَلِّطُ اللَّهُ عَلَيْهِمْ سُلْطَانًا جَابِرًا، اللہ تعالیٰ انہوں نے اتے ظالم حکمران مسلط کرے گا. ساڈے تے نہیں نا ظالم، ساڈے تے ظالم نہیں نا پائی. اچھا پر کجھاں نو اجے بھی شک جیڑا نہیں پیا بولدا وہ تو شک وچ بیٹھا نا. اللہ تعالیٰ نے سونے نبی نے فرمایا اللہ تعالیٰ انہاں لوگاں دے اوتے ظالم حکمران مسلط کرے جیڑے انہاں دے اوتے ظلم کر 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 کے انہاں نو ظلم دی چکی چ پی کے رکھ دے. دوسری مصیبت یرفع البرکۃ من کسبہم، انہاں دے مال دے وچوں روزی روٹی دے وچوں اللہ تعالی برکت اٹھا لوے گا. برکت اٹھا لوے. سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ نے جدو کسرا فتح فرمایا نا تو کسرا نے فارس دے اندر جڑے خزانے زمین دے اندر چھپے پے سن نا، لکے پے سن، جدو وہ خزانے کھولے نا تو اتھوں ایک کڑک دا خزانہ نکلیا. تے مورخین لکھ دے لیں بھئی کڑک دا دانا کھجور دے دانے جنہ موٹا سی.
اج دی قوم تے کھجور دے دانے جنہ موٹا کنک دا دانا ویکھ لوے تے انہاں نوں تے اوویں ہی ہارٹ اٹیک آ جائے گا بھئی یہ کی ہے تے اون دے وچ کاغذ پیا سی کاغذ دے اوتے عبارت لکھی ہوئی سی کہ جب بادشاہوں کا عدل عروج پر تھا تو اللہ کی رحمت بھی عروج پر تھی برکت بھی عروج پر تھی تے جدوں دے آئے نے ظالم تے قوم نے رکھی دین نال دشمنی دین دی دشمنی دی سزا لبی ہے حکمران ظالم بن گئے عمر دے وچوں برکت ختم گھر دے وچوں برکت ختم مال دے وچوں برکت ختم صحت دے وچوں برکت ختم کھان پین وچوں برکت ختم برکت لبدی نہیں ہو فرمایا یہ دوسری مصیبت ہے تیسری اور خطرناک مصیبت یخرجون من الدنیا بغیر ایمان مردے ویلے انہوں ایمان نہیں لگا یہ فرمان رسول ہے یہ اسی ہستی دی گل ہے جن دے بارے ایسا بڑی سر نال آنے ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن یہ کہہ دینا اور ہے لیکن اس کو یہ جو بات ہے ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کہنا اور ہے لیکن اس کو بعین ہی تسلیم کرنا اور ہے مزہ تے تاں ہوندا جدوں بندہ تسلیم کر لوے من لوے تے سونے نبی نے فرمایا یہو جہ لوگ جنہاں نے دین نال دشمنی جوڑ کے رکھی ہے نا ظالم حکمران انہاں دے سر برکت تو خالی او لوگ تے دنیا تو جاندے واری انہاں نو ایمان لبنا نہیں اس سزا دین دی دشمنی دی دعا کر رب وحدہ لا شریک مولا اسانو انہاں مصیبتاں تو بچاوے وما علینا الا البلاغ۔ ساتھیو سبسکرائب شیئر اور لائک ضرور کیجیے گا۔ جزاک اللہ خیر۔